پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ آج کشمیری وحشیانہ بھارتی فوجی قبضے وچ ایک اور عید الاضحیٰ منا رہے ہیں، جبکہ جنوبی ایشیا دے باقی مسلمان عید الاضحیٰ منا رہے ہیں۔ کشمیری عوام غاسبانہ تسلط دا بہت زیادہ شکار ہے۔ کشمیری پچھلے 75 سالاں تھی بھارتی بندوقاں تے سائے وچ عید منا رہے ہیں۔ کشمیری عید کس طرح منا سکتے ہیں جبکہ مقبوضہ ریاست جموں کشمیر وچ قتل، گرفتاریاں، تشدد اور خوفناک ظلم و ستم جاری ہے۔ کشمیریاں دے واسطے عید الاضحیٰ دا پیغام فتح یا شہادت تک جدوجہد جاری رکھنا ہے۔ عید الاضحیٰ دا امت مسلمہ دے واسطے یہ پیغام ہے کہ کشمیریاں دے واسطے انہاں دی جدوجہد کرن دا وقت آ گیا ہے۔ عید الاضحیٰ دے موقع دے اوتے بھی قابض فوجیاں دی بڑی تعداد وچ موجودگی دے وچکار مقبوضہ ریاست جموں کشمیر وچ لوگ اپنے گھراں دے وچ بند ہو کے عید گزار رہے ہیں۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ عید دے مبارک دن بھی بھارتی جبر وچ کسی قسم دی کوئی کمی نہیں آندی۔ مظلوم کشمیریاں دی حقیقی عید اس وقت ہو سی جد بھارتی غلامی دے توک انہاں دے گڑاں وچوں ٹوٹ سن۔ فاشسٹ مودی حکومت اپنی فوجی طاقت کے ذریعے کشمیریاں دی آزادی دی سخت خواہش کو کسی بھی صورت وچ دبا نہیں سکدا۔ کشمیری اپنی بہادرانہ جدوجہد دے ذریعے دنیا کو بلند آواز دے وچ آکھ رہے ہیں کہ انہاں دے واسطے آزادی دے بغیر عید کوئی بھی معنی نہیں رکھتی۔